آہ تے مرغی۔ عربی بولی جا رہیا۔ تے کل انشاءاللہ ایہدے اندر وچھاواں گے اسیں کپڑے والا قالین سارا آل ٹو آل، فیر اتے پا دیاں گے مٹی ہلکی ہلکی تے اپرلے بنے وی کجھ جگاڑ لگاواں گے تاکہ ایہناں نوں سیکا نہ پئے، گرمیاں آ رہیاں ہیگیاں۔ اک آہ مرغی بٹھائی ہوئی آ، ایہہ بڑی تیز آ، خطرناک مرغی ہیگی آ تے بڑی پیندی بچیاں نوں وی تے سانوں وی نہیں معاف کردی ہیگی۔ تے باقی ایہدے دن وی تھوڑے رہ گئے نیں۔ السلام علیکم گائز، کیا حال اے؟ Welcome back my YouTube channel Punjabi ولاگ۔ اسیں بنایا جی کل اک کھڈا لوہے دا چوچیاں واسطے سپیشل۔ پچھلے سال ساڈے کول چوچے سیگے تقریباً 1700، 1800 چوچے مرغی نے کڈھے ہوئے، جنہاں دے وچوں ادھے مر گئے تے کجھ چھ ست ای رہ گئے سی۔ اوہدی وجہ ایہہ بنی کہ ساڈے کول کھڈا سی جیہڑا، اوہ اٹاں دا بنیا سی کچا کھڈا، اوہدے وچ پے گئے چچڑ۔ تے بچے سی مرغی دے، اوہناں چچڑ پے گئے تے جیہدی وجہ توں کمزور ہو گئے تے مر گئے سیگے۔ تے میں پچھلے سال بہت زیادہ دوائیاں لائیاں۔ اک دن دوائی لان سی، دو دن ٹھیک رہندے سیگے، تیسرے چوتھے دن فیر چچڑ پے جاندے سیگے، جیہدی وجہ توں ساڈے چوچے سی نا، اوہ سارے مر گئے سیگے۔ کوئی چھ ست رہ گئے سی۔ تے گرمیاں دے موسم دے وچ ایہہ چچڑ آ جاندے نیں تے سردیاں دے موسم چ نہیں آندے۔ تے اس واسطے ہن گرمی دا سیزن سٹارٹ ہو رہیا سیگا تے میں کہیا یار، اک کھڈا سپیشل بنوا لئیے چوچیاں واسطے۔ پہلے مرغیاں دے چوچیاں نوں چچڑ فیر پے جان تے میں کہیا چلو یار، اک مرغیاں واسطے، چھوٹے بچیاں واسطے تے مرغیاں واسطے سپیشل اک نا آپاں کھڈا بنوا لینے آں۔ تے ہن میں تہانوں وکھانا ہیگا چوچے جیہڑے کڈھے ہوئے سیگے۔ تے آہ بچے ویکھ لو ساڈے، ایہناں چوچیاں دا نام لیا تے فوراً چھت دے اتے آ گئے نیں۔ آ جاؤ، تہانوں وکھانے ہیگے، آ جاؤ، آ جاؤ۔ سائیڈ تے ہو جاؤ، سائیڈ تے۔ اوہ ہو ہو۔ ایہدے وچ نا کجھ مر گئے نیں۔ چھ چوچے نیں اس ٹائم، تے باقی جیہڑے چار چوچے مر گئے سیگے، اوہ وی ایہی وجہ بنی۔ کجھ ایہنے ساڈی مرغی نے اک دو پیر دے کے مار دتے، اک دو ویسے بیمار ہو گئے سی تے مر گئے سیگے۔ تے ہن ساڈے کول چھ چوچے نیں، اسیں کہ ایہناں دی دیکھ بھال اچھی ہو جاوے، تے اس واسطے فیر اسیں نا اک کھڈا بنایا۔ عمر زان، پکڑ لا، پکڑ لا۔ اچھا، عمر زان نہیں ڈردا ہیگا۔ عمر زان بڑے شوق نال آہ کی سر تے لوا لئی۔ ساڈے بچے کوئی نہیں ڈردے چوچے توں، نہ مرغی توں۔ ایہہ مرغی ویسے نہیں ماردی ہیگی۔ تے اک مرغی آنڈیاں تے بٹھائی ہوئی آ، تے اوہدے تھلے وا کوئی 15-20 آنڈے رکھے ہوئے نیں۔ تے ساڈے بچے جیہڑے نا، کوئی وی نہیں ڈردے مرغیاں توں، نہ چوچیاں توں، تے بڑے نا شوق نال پھڑدے نیں۔ اک آہ مرغی بٹھائی ہوئی آ، ایہہ بڑی تیز آ، خطرناک مرغی ہیگی آ تے بڑی پیندی بچیاں نوں وی تے سانوں وی نہیں معاف کردی ہیگی۔ تے باقی ایہدے دن وی تھوڑے رہ گئے نیں، ایہدے کوئی 3-4 دن رہ گئے نیں، ایہنے بچے کڈھ دینے نیں۔ آنڈیاں تے بٹھائی ہوئی، تقریباً 20 دن ہون والے نیں ایہدے، 21 دناں بعد بچے کڈھ ای دیندی ہوندی اے۔ پلیٹ خالی ہوئی پئی پانی والی۔ بلے، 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 بلے۔ آ لے پھڑ، پانی لے کے آ ایہدے چ۔ پانی ختم ہویا پیا تے پانی پانے ہن آپاں۔ ہور لیا، ہور لیا۔ ایہدے چ پا تھوڑا، ایہنوں گھال پہلے۔ تھوڑا جیہا پا، تھوڑا جیہا۔ چھڈ دے، چھڈ دے۔ لو جی، پانی پے گیا، چوچیاں نوں پا دئیے پانی ہن آپاں۔ سائیڈ تے ہو جاؤ، سائیڈ تے۔ عمر زان، ادھر آ جاؤ۔ چوچیاں واسطے پانی رکھیے اندر۔ آہ تہانوں ڈرایا اے، ویکھ لو، اندر اک پھردا پیا۔ آ جاؤ ادھر، ادھر آ جاؤ میرے کول۔ اوہناں پانی پین دے۔ او خوراک لے کے، خوراک ای پائی ایہناں نوں، جا لے کے آ خوراک۔ باجرا لے کے آؤ۔ عمر زان، مرغی مارے گی تینوں، مرغی مارے گی تینوں۔ تینوں ڈر نہیں لگدا؟ چوچا پھڑ لے فیر۔ پھڑ لے، پھڑ لے چوچا۔ آہ تے مرغی۔ عربی بولی جا رہیا۔ کی کہہ رہیا؟ پیر نہ دے دئیں، پیر نہ دے دئیں چوچے تے۔ نہ کر، نہ کر۔ اوہدی گردن تھلے آ۔ مرغی مارے گی تینوں، ادھر آ جا۔ کی؟ کہندا اوئے مرغی۔ چل ادھر آ، توں خوراک پائی، ادھر آ۔ اتھے رہ، بلی نہ پے جاوے، میں لے کے آنا خوراک۔ اچھا، اتھے ساڈے تن چار بلیاں رہندیاں نیں، ہے وی چنگیاں بھلیاں، پلیاں ہوئیاں۔ تے پچھلے سال دو تن بچے کھا گئیاں سی ساڈے، تے تاں کر کے ڈر جیہا پیا اے سانوں کہ توں فیر نہ کھا جاوے۔ ملدا نہیں پیا یار، کتھے باجرا رکھیا، خوراک کتھے رکھی امی نے؟ نانو کول پچھ کے آ کتھے خوراک رکھی آ چوچیاں واسطے، جلدی جا۔ فیر مینوں دس آن کے، جلدی جلدی۔ میں کہیا چوچیاں نوں خوراک پانی، ماموں کہہ رہیا۔ اچھا، کل میں دوبارہ لیاندی سی، ختم ہو گئی سی۔ اچھا اچھا، یاد اے، میں مینوں پتا نئیں، کل خود ای لیاندی میں، ختم ہو گئی سی خوراک۔ تے میں کہیا پتا نئیں ایتھے کتے پئی ہونی آ۔ ہاں، پا ایہنوں تھوڑی خوراک پائیے۔ چلو اندر، اندر چلو، تہانوں اندر پاؤنا میں۔ کھڑے، کھڑے، کھڑے۔ آہ لے پھڑو، کھاؤ۔ آہ خوراک والا شاپر لے کے آ، خوراک والا لے کے آ شاپر۔ اندر باجرا وی کافی کھلریا ہیگا۔ صبح پایا سیگا تے کھادا نئیں ایہناں چنگی طرح۔ شاید خوراک کھان گے۔ کھاؤ۔ خوراک وی نئیں کھا رہے۔ کھان گے، رجے ہونے آ۔ چلو، کھاندے پھرن گے۔ باقی جیہڑا اسی کھڈا بنایا سی، اوہ وی تہانوں وکھانے ہیگے۔ اوہ کھڈا پیا اے جی، تے کل بنوا کے لیاندا سی۔ باقی مٹیریل وغیرہ سارا گھر پیا سیگا۔ آہ جالی میں بازاروں لیاندی ہیگی، سریا، چادر، تے باقی اوہ محنت مزدوری دتی جیہڑی لگی اے۔ باقی ایدھر قبضہ وغیرہ لیاندے نیں بس، تے آہ کنڈیاں وغیرہ لیاندیاں نیں مل۔ تے باقی جیہڑا مٹیریل سی سارا گھر پیا سیگا، تے لوہے the total بنوایا ہیگا۔ تے کل انشاءاللہ ایہدے اندر وچھاواں گے اسی کپڑے والا قالین سارا آل ٹو آل، فیر اتے پا دیاں گے مٹی ہلکی ہلکی، تے اپرلے بنے وی کجھ جگاڑ لگاواں گے تاکہ ایہناں نوں سیکا نہ پئے، گرمیاں آ رہیاں ہیگیاں۔ اس توں موٹی وی جالی ملدی سی سانوں، لیکن اوہ بہت زیادہ موٹی سیگی، مطلب سوراخ زیادہ سیگا، انچی دا سوراخ سی۔ تے میں کہیا جیہڑے بچے ہون نا مرغی دے، اوہنے ایویں گردن باہر کڈھنی تے بلی نے ایویں جھمٹا مار کے نا اوہنوں کھچ لینا آپدی طرف۔ تے فائدہ کوئی نئیں، آہ لگوائی آ۔ کہندا نارمل جالی اے۔ میں کہیا یار فی الحال جنا ٹائم گزردا اتنا گزار دے، اس توں بعد ڈبل شیٹ لا داں گے جالی دی، تے کم پکا ہو جائے گا اک دو دناں تک انشاءاللہ۔ ہن جدوں دوسری مرغی جیہڑی بٹھائی اوہنے بچے کڈھے نا جدوں، فیر اودوں انشاءاللہ شفٹ کراں گے اسی ایدھر چوچے سارے، مرغی، دونوں مرغیاں۔ تے جیہڑے وڈے مرغے ہیگے، اپرلے بنے شفٹ کر دیاں گے انشاءاللہ۔